وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما وزدني فهما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا یا الہی تو رحیم ہے تو کریم ہے یا اللہ تو رحیم ہے تو کریم ہے تیری ذات سب سے عظیم ہے تو کرم اپنا عطا مولا تیرے کرم پہ سب کو یقین ہے تو جو چاہے قطروں کو سمندر کر دے الہی تو جو چاہے یتیموں کو پیغمبر کر دے ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات پاک واسطے جو ساری کائنات دا خالق رازق مالک علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید لا تعداد درود السلام امام الانبیاء امام الہدا سید الثقلین امام الحرمین جد الحسن والحسین فاطمہ دے بابا جان حسن و حسین دے نانا جان میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد رسول اللہ ذرا پیار محبت دے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نام نامی اسم غرامی محمد
صلی اللہ علیہ وسلم آئے تو درود پاک پڑھنا اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر انشاءاللہ الرحمن جو میرے برادر محترم عطر بھائی حافظ اللہ اس نوجوان دی عمر دے اندر علم دے اندر برکت عطا فرمائے، جنہوں نے بڑے پیار محبت دے نال مضمون دیتا سی کہ یتیموں کے آنسو۔ میں قرآن پاک دی ایک مختصر آیات تلاوت کیتی ہے۔ اس آیات مبارکہ دے اندر ایک لفظ ایک جز آیا یتیم دا۔ یتیم دا معنی ہوتا ہے عربی لغت دے اندر تن تنہا، یعنی کہ کوئی کسی دا آسرا نہیں، کوئی کسی دا سہارا نہیں۔ عرب دے اندر جس طرح بچیاں کو پہلے زندہ دفن کرتے سن، اسی طرح یتیماں کو بھی گھراں دے وچوں دھکے دے جاندے سن۔ جس گھر دے اندر یتیم داخل ہو جاتا اس گھر نو صاف کردے دھوندے کہ ساڈے گھر دے اندر نحوست پیدا ہو گئی ہے اور یہ نحوست ساڈے گھر دے اندر آ چکی ہے، یعنی کہ یتیماں دے نال اتنی بدسلوکی کیتی جاتی سی کہ انہاں دے نال پیار محبت حسن سلوک نہیں سی کیتا جاتا۔ کہ میرے پیغمبر علیہ السلام اس دنیا تے تشریف لے آئے، آپ مکے دے درے یتیم بنے، فرمایا لوگوں یتیم دے نال پیار کرنا، محبت کرنا، حسن سلوک کرنا۔ جڑا بندہ یتیم دے نال پیار کرتا ہے، محبت کرتا ہے، شفقت کرتا ہے، آقا فرماتے نے جنت دے اندر وہ بندہ میرے گوانڈ بھی ہوئے گا، جنت بھی لبے گی، جنت دے اندر نبی پاک دا گوانڈ بھی لبے گا۔ عمل کی بھی عمل اے وے کہ یتیم دے نال پیار کرنا، حسن سلوک کرنا، او تے سر تے دست شفقت رکھنا۔ آئیے ذرا توجہ دے نال سماعت فرمانا۔ اللہ میرا سفر کر کے حبیب آباد پتوں کی دے آنا اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ میرے اور دوسرا احباب دے سبنا دے جماعت دے پیش نظر اللہ کل قیامت نے اپنی رحمت دے نال سنو معاف فرما دے۔ حضرات غور فرمانا، امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے نبی دے سینہ پاک دے نازل ہونے والا قرآن آواز آندی علم یجدک یتیما فآوا ووجدک ضالا فہدی۔ یتیمہ دے نال پیار کرنا، محبت کرنا، حسن سلوک کرنا، جڑا والا دے باسیا غور کرنا۔ میرے اور تساں دے پیر و مرشد امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ صدیق باپ دی صدیقہ بیٹی میری تے تیری روحانی اماں جان امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کردیاں نے آقا میرے علیہ الصلوۃ والسلام گھر کے اندر تشریف لے کر کے آئے، فرماتے نے آقا جی اج میں نواں منظر دیکھے آئے۔ فرمایا عائشہ کی دیکھے آئے؟ سونیا محبوبہ ایک بی بی آئی ہے، او دے نال دو یتیم بچیاں نے آ کے کہنے لگی نی ماں کچھ ہے کھان واسطے گھر دے اندر؟ اماں جان فرماندیاں نے سونیا میں گھر دے اندر دیکھنی ہاں ایک کھجور ملدی ہے، لیا کر کے میں اس آن والی بی بی نو دے دیتی ہے۔ آقا جی نے اودے دو ٹکڑے کیتے، ایک اودے منہ دے اندر پا دیتی، ایک اودے منہ دے اندر پا دیتی۔ سونے آپ بھوکھی رہ جاندی ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی اکھاں دے وچوں رحمت دے آنسو آ جاندے نے۔ آپ فرماتے نے میری عائشہ جڑی بی بی جوانی دے اندر حسن و جمال والی قد کاٹھ والی جوانی دے عالم دے اندر دا خاون فوت ہو جاتا ہے، اپنے بچیاں دے سر تے زندگی گزار دی ہے۔ اے میری عائشہ اے میری ہمیرا او بی بی کل قیامت دے جنت میرے گوان ہوے گی۔ میاں جنت بھی ملے، جنت دے اندر نبی پاک دا گوانڈ بھی ملے، جنت بھی لینی ہو، جنت دے اندر نبی پاک دا گوانڈ بھی لینا چاہتا ہے۔ عمل کیے یتیم دے نال پیار کریا کر، یتیم دے نال محبت کریا کر، یتیم دے نال حسن سلوک کریا کر۔ اللہ اکبر کبیرہ۔ میرے اور تساں دے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نازل ہونے والا قرآن اعلان فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ
حبه مسکینا و یتیما و اسیرا، اور یتیماں نو کھلایا بھی کر، یتیماں نو پلایا بھی کر، یتیماں دے نال حسن سلوک بھی کریا کر، یتیماں دے سر تے دست شفقت بھی رکھیا کر، یتیماں دے مال نو ہڑپ نہیں کرنا، یتیماں نو دینا ہے، یتیماں کو لے کے کھانا نہیں ہو۔ اللہ اکبر اللہ۔ اب سن میرے پیغمبر علیہ السلام دی حدیث، یہ حدیث مسند احمد کے اندر موجود ہے۔ اس حدیث دے راوی حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کی کرتے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَمَنْ أَحْسَنَ إِلَىٰ يَتِيمَةٍ وَمَنْ أَحْسَنَ إِلَىٰ يَتِيمَةٍ، ہائے صدقے تے میں قربان جاواں، وَمَنْ أَحْسَنَ إِلَىٰ يَتِيمَةٍ او یتیم، محبت کرنا ہے، یتیماں دے نال حسن سلوک کرنا ہے۔ صحیح بخاری دے اندر حدیث موجود ہے، آمینہ دے لال ساری کائنات دے سردار میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَأَنَا وَكَافِلُ الْيَتِيمِ فِي الْجَنَّةِ هَكَذَا، میرے وقت توجہ کرنا، آقا فرماتے نے جویں دو انگلاں آپس دے اندر ملیاں نے، جڑا بندہ یتیم دی کفالت کرتا ہے، جڑا بندہ یتیم دے نال پیار تے محبت کرتا ہے، جڑا بندہ یتیم دے نال حسن سلوک کرتا ہے، جس طرح دو انگلیاں آپس دے اندر ملیاں نے، اسی طرح وہ جنت دے اندر میرے گوان ہوے گا، جنت دے اندر میرے گوان ہوے گا۔ اور جڑا والا دے باسیاں جنت بھی لبے، جنت دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دا گوان بھی لبے۔ عمل کی کرنا ہے، یتیم دے نال پیار کرنا ہے، یتیم دے نال محبت کرنا ہے۔ اللہ اکبر اللہ۔ آپ صحیح البخاری دے اندر تیرے کو واقعہ سناواں، ایک بی بی دیاں چار بیٹیاں نے، ایک کفل بادشاہ دے کول گئی ہے، ایک کفل تو دنیا دا بادشاہ ہے، اللہ نے تینوں سلطنت دے بادشاہ دی ہے، وے کفل میں آئی ہیں تیرے کول، اے میریاں یتیم بچیاں نے، وے کفل 4 دن ہو گئے بھوک نال تڑپ رہیاں، وے کفل تینوں اللہ نے دولتاں بھی دتیاں، مال بھی دتا ہے، اج میں تیرے دروازے تے آئی ہاں، وے کفل میریاں بچیاں واسطے کچھ راشن ہی دے دے، میریاں بچیاں واسطے کچھ راشن ہی دے دے۔ کفل کہنے لگا میرے سامنے جوان بیٹھے نے، وہ جوانوں اگر آج دائے مول سن کے اللہ دی قسم توبہ آتا ہے وہ جانا، ساڑھے نوجوانوں قرآن دی بجائے فیس بک دے اندر، اور دن دے اچالے دے اندر بھی فیس بک، رات دے اچالے دے اندر بھی فیس بک، اس فیس بک نے دنیا دا بیڑا گرک کر دیتا، جوانیاں دا بیڑا گرک کر دیتا، مسلمان بیٹی دی عزت تو برپا کر دیتا۔ ہائے ہائے جوانوں، آؤ فیس بک چلان والے ہو، فیس بکیو، آؤ اس بک دا اختیار میں بھی کرا دیتا۔ اے بی بی گئی کفل دے کول، وے کفل میریاں یتیم بچیاں نے کچھ کھان واسطے راشن دے دے۔ کفل کہن لگا نی بی بی راشن لینا ہی تے ایک رات خلوت دے اندر بنا گزار دے، ایک رات تنہائی دے اندر گزار دے۔ اور ویرا غربت دی وجہ تو میں کچھ ایسے لوگ بھی دیکھے نے خودکشیاں کر لیندے نے، کچھ اپنے آپ کو زہر دیاں گولیاں دے لیندے نے۔ ویرا جس گھر دے اندر غربت آ جائے اللہ دی قسم ماپے زندہ قبری ٹر جاندے نے۔ اے بی بی بڑی غربت دی ماری تے کفل کہن لگا نی بی بی راشن لینا ہی تے رات تنہائی دے اندر میرے نہ گزار لے۔ بی بی کہندی وے کفل مینوں رب دے کولوں ڈر لگ رہا ہے، میں رات تنہائی دے اندر نہیں گزارنی، وے کفل میریاں بچیاں واسطے راشن دینا ہی تے دے دے، پر میں زنا نہیں کر سکتی۔ کفل کہن لگا نی بی بی اگر راشن لینا ہی تے میرے کولوں رات تنہائی دے اندر میرے نہ گزار لے۔ اے بی بی روندی روندی واپس چلے جاندی ہے، اور میاں بچیاں دا رونا تے بچیاں دا رونا دل کولوں برداشت نہ ہویا، پھر واپس کفل دے کول آ گئی ہے۔ وے کفل میں تیرے کے ہاتھ جوڑ دے خدا دا واسطہ ہی، وے کفل اگر اللہ نے تینوں دولتاں دے دتیاں نے، وے کفل تینوں اللہ نے اگر مال دے دیتا ہے، میریاں بچیاں واسطے راشن دے دے۔ کفل کہن لگا نی بی بی نہیں نہیں، رات تنہائی دے اندر گزار لے،
او ویرا بی بی مجبور غربت دی وجہ تو 60 درہم دینار دے اندر مکا کر لیندے نے ایک کمرے دے اندر جدوں چلے جاندے نے بی بی دا جسم تھر تھر کمبنا شروع ہو جاتا ہے جوانوں توجہ کرنا بی بی دا جسم تھر تھر کمبنا شروع ہو جاتا ہے کفل کہن لگا نہیں بی بی کیوں کم رہی ہے تیرا جسم کیوں کم رہا ہے آواز بی بی کی کہندی ہے بے کفل میں آج غربت دی وجہ تو زنا کرن لگی ہاں دیکھی قیامت دا دن ہوئے گا تیرا گریبان ہوئے گا میرا ہاتھ ہوئے گا بے کفل مینو رب دے کولوں ڈر لگ رہا ہے اس مالک دے کولوں مینو ڈر لگ رہا ہے کفل میں زنا نہیں کر سکدی کفل دا جسم کمبنا شروع ہو جاتا ہے کہندا ہے بی بی تو گواہ ہو جا میں تینوں آزاد کر دیتا ہی میں تینوں معاف کر دیتا ہی راشن بھی لے جا تو ہی آزاد ہے تو بھی چلی جا اے بی بی روندی واپس آ جاندی ہے کفل کہن لگا نہیں بی بی مینوں جو میں تینوں غلطیاں جو میں زبان جو تینوں الفاظ بولے نے مینوں رب واسطے معاف کر دینا اے بادشاہ وے اج مصلا بچھا لیندا ہے وضو کردا ہے اپنے رب نال یاریاں لا لیندا ہے او جڑا والا تے باسیاں اپنے رب نال یاریاں لگ جاندیاں نے توبہ نصوح کر لیندا ہے اللہ دے سامنے رو کے اپنے گناہاں دی معافی منگ رہا ہے اللہ اکبر اللہ اس رات دے اندر کفل دی موت آ جاندی ہے دن چڑھدا ہے لوگ کہندے اس دا لٹن والا مر گیا ہے ساڈی ادھر تو جان ہی چھٹ گئی اتوں آواز کی آندی ہے عزتاں تے ضرور لٹدا سی پر میں اپنے رب نے اپنی رحمت دے نال اینوں معاف کر دتا ہے ٹیسیاں تے واسیاں بیٹھیاں والے ہو پیڑا والے ہو پوچھ کے تے انہاں دے کولوں دیکھیا کر جنہاں دی ماں کوئی نہیں جنہاں دا باپ کوئی نہیں اللہ دی قسمیں روندے تڑپ جاندے نے اینے خوشی دا تہاڑا تے موقع ہوندا ہے نا کچھ ایسے مجمع دے اندر بھی بچے ہون گے کوئی ایسے لمحات خوشی دے آندے نے انہاں بچیاں دے کولوں پوچھ کے دیکھیا کر جنہاں دی ماں کوئی نہیں ادھر آواز ہندی وے بیٹا اس بچے دی ماں نہیں تے تڑپ کے رو کے کہندا ہے کاش کہ اج میرا بھی کوئی ہوئے مینوں بھی آواز دے وے کاش کہ اج میرا بھی بابا ہوئے مینوں بھی آواز دے وے کاش کہ اج میری بھی ماں ہوئے مینوں بھی آواز دے وے کاش کہ اج میری بھی ماں ہوئے مینوں بھی پیار کرے میرے پاک پیغمبر جناب محمد کیا جو علیہ وسلم میرے محبوب علیہ السلام انج کر کے عید دی نماز پڑھان واسطے جا رہے نے عید دا تہاڑا ہے خوشی دا دن نے آقا علیہ السلام دے نال ایک پاسے امام حسن نے ایک پاسے امام حسین نے عیدگاہ دے اندر جا رہے نے اور ویرا خوشی دا دن نے خوشی دے لمحات نے اے خوشی دے ایام نے میرے پاک پیغمبر علیہ السلام نے دیکھ دے کہ ایک بچہ دیوار دے نال کے رو رہا میرے آقا فرماتے نے بچے کیوں رو رہا آئی تے خوشی دا دہاڑا ہے تے خوشی دا دن نے اپنی آنکھاں جو آنسو کیوں بہا رہا ہے آج تے دیکھ سونے سونے بچیاں نے کپڑے پہنے ہوئے سونیاں جتیاں پہنیاں ہوئیاں نے اے بچے دی آنکھاں دے وچوں آنسو آ جاندے نے بچہ رو کر کے کہن لگا سونے محبوبہ کر دے اندر جانا میری ماں کوئی نہیں میرا بابا کوئی نہیں سونے آج ماں ہوئے مینوں بھی تیار کرے سونے آج میری ماں ہوئے میں بھی تیاری کر کے اپنے بابا دی انگلی پکڑ کے عیدگاہ دے اندر آواں میرے محبوب نے چکے بچے نو سینے نال لایا او یارا کدی تو ہی یتیم دے نال پیار کیتا ہے تو تے کہنا اللہ کرے مر جائے ایڈا باپ مر جائے میری زمین تے قبضہ کر جاواں اللہ کرے مر جائے میرے مال تے قبضہ کر جاواں نا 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 اے کم نہ کری اگر چاہنا ہے جنت لوے اگر چاہنا ہے جنت ملے جنت دے اندر نبی پاک دا گھوان بھی ملے اور ویرا یتیم دی کفالت کریا کر یتیم دے نال پیار کریا کر یتیم دے نال محبت کریا کر اللہ اکبر اللہ میرے محبوب نے چکے بچے نو سینے نال لایا فرمایا میری عائشہ میری ہمیرا اس بچے نو نہلا کے حسن حسین دے کپڑے پہنا میرے محبوب چکے عیدگاہ دے اندر لے کر کے آئے آپ میرے محبوب علیہ السلام نے فرمایا لوگوں جڑا بندہ یتیم دے نال پیار کرتا ہے یتیم دے نال محبت اس نے سلوک کرتا ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ جنت بھی دے گا جنت دے اندر میرا گوان بھی نصیب کرے گا
یتیماں نال پیار کرن دی توفیق عطا فرمائے۔ آپ سن لے میرے پیغمبر علیہ السلام دی ایک اور حدیث ترغیب و تحریب دے اندر حدیث موجود ہے، فرمایا ارحم الیتیم وانصلاسہ وعدمہ من طعامک یلم قلبک وتدرک حاجتک۔ تو یتیم دے سر تے ہاتھ پھیریا کر، یتیم دے نال تو پیار کریا کر، یتیم دے نال تو حسن سلوک کریا کر۔ اگر گھر دے اندر اعلیٰ تو اعلیٰ کھانے پکائے نے، انہوں اپنے یتیم کو دسترخوان تے بٹھایا کر، اللہ تینوں جنت بھی دے گا۔ اگر تیریاں حاجتاں نہیں پوریاں ہو رہی ہیں وَتُدْرِكَ حَاجَتَكَ، اگر حاجتاں تیریاں پوریاں نہیں ہو رہی ہیں وہ دے سر تے انہوں کھانا کھلایا کر، اللہ تیریاں حاجتاں بھی پوریاں کر دے گا۔ یہ حدیث میرے پیغمبر دی ایک صحابی آندا ہے، آپ کی عرض کردا محبوب جی میرا دل بڑا سخت ہے، سونے میں دل نرم کرنا چاہنا وا۔ میرے آقا فرماتے نے اے آن والے صحابیا کسے یتیم دے سر تے ہاتھ رکھیا کر، جدوں دی اکھاں دے وچوں آنسو آن گے اللہ تیرے دل نو نرم فرما دے گا، اللہ تیرے دل نو نرم کر دے گا۔ اللہ اکبر، اللہ نہیں سمجھے آپ دن میں گھور سنا دیوا گیا۔ سلیمان ابن ربی رحمت اللہ علیہ بہت اللہ دے ولی گزرے نے، ایک ولی گزرے نے، حج تے جا رہے نے نا، حج تے جاندیاں جاندیاں بغداد شہر دے اندر پہنچے نے تے کہنے لگے ساتھیو ذرا رک جاؤ، حج دا سفر تے جانا ہے، کچھ سامان خرید لیے، سفر بڑا طویل ہے۔ سلیمان ابن ربی با اللہ دے ولی نے انج کر کے کی دیکھ دے نے، کہندے کہ بی بی جا رہی ہے، ہاتھ دے اندر چھری پکڑی ہے تے سر تے برتن رکھیا ہویا ہے تے جا رہی ہے بغداد شہر تو جتھے کوڑا کرکٹ دے ڈھیر لگے نے، ایک مردہ جانور مریا پیا ہے نا۔ سلیمان ابن ربی رحمت اللہ علیہ کہن لگے، کہتے میں سارا منظر دیکھ رہا، اولاداں والیو، بیٹیاں والیو، بہناں والیو، اج تواڈے گھراں دے اندر یتیم بچائے، اللہ دی قسم چڑکنا نہیں ہو، ڈانٹنا نہیں ہو، کیوں؟ فرمایا یتیم نو نہ ڈانٹی، یتیم نو چڑکنا نہیں ہو۔ سن لے سلیمان ابن ربی انج کر کے حج تے جا رہے نے تے کہتے کہ بی بی جا رہی سر تے برتن تے چھری پکڑی ہوئی جا رہی ہے تے میں دیکھنا چھپ کر کے منظر دیکھ رہا۔ سلیمان ابن ربی رحمت اللہ علیہ کہنے میں سارا منظر دیکھ رہا، اے بی بی کی کرنا چاہتی ہے؟ کہتے مردہ جانور مریا پیا ہے، وہ تو گوشت کٹنا شروع کر دیندی ہے۔ سلیمان ابن ربی رحمت اللہ علیہ فرمان لگے، کہتے میں سارا منظر تک رہا، ایک گوشت کٹ لیندی، اپنا برتن بھر لیندی ہے تے بغداد شہر تو کافی دور پتھراں دا چولہا بنیا ہے، ککھاں دی کلی بنی ہوئی، او دے اتے چار بیٹیاں معصوم نے، یتیم نے تے آ کے کہ وہ گوشت حرام تے جانور دا صاف کر دیے، پکانا شروع کر دیندی ہے۔ سلیمان ابن ربی رحمت اللہ علیہ فرمان لگے، کہتے میں سارا منظر دیکھیا تے میرے کو برداشت نہ ہویا تے جا کے کہن لگے نی بی بی جدے گوشت پک جاندہ تیار ہو جاندہ ہے نا، اے بی بی دے بچیاں دے منہ دے قریب گھر لگی۔ سلیمان ابن ربی رحمت اللہ علیہ فرمان لگے، نی بی بی حیا کر، کچھ شرم کر، اے حرام دا گوشت انہاں بچیاں دے منہ دے قریب نہیں ہو کرنا۔ اے بی بی دیاں چیخاں نکل جاندیاں نے، وے واللہ دے اولیاء میں پردیسیاں، میں کیوں نہ رواں، میں کیوں نہ کھلاواں؟ آج میرا خامد فوت ہو گیا، میریاں بچیاں بھوکھ نہ تڑپ رہیاں نے، وے اللہ والیا میرے زخماں تے نمک نہ چھڑک، وے اللہ والیا مینوں غربت دے ویلے یاد آ گئے، آج میرے زخماں تے نمک نہ چھڑک، میں آج تینوں کی دساں میرا خامد تے فوت ہو گیا، میں لوکاں دے گھراں دے اندر کام کر کر کے اپنی بچیاں کا پیٹ پال دیا، آج میریاں بچیاں رو کر کے کہن لگیاں وے اللہ نیما اگر ساڈے پیٹ دے اندر آج کچھ نہ گیا نیما ساڈی تے جان نکل جائے گی۔ اللہ والیا بے پردیسیا حرام دے جانور دا گوشت میں تاں لے کر کے آئیاں، خود بھی کھا لواں گی، بچیاں بھی کھا لین گیاں، میری بھی جان بچ جائے گی، بچیاں دی بھی بچ جائے گی۔ سلیمان ابن ربی واپس گئے قافلے والے کو، وہ قافلے والے میرے حج دے پیسے میرے واپس کر دیو۔ کہنے لگے ساتھی کہنے لگے سلیمان وہ جڑا ہن منظر کٹھے حج تے جان دا پتہ نہیں دوبارہ
ابن ربیع رحمت اللہ علیہ نے جواب دیتا اللہ دی قسم لکھاں سونا لکھن دے قابل ہے فرماندے ساتھیو جڑا منظر میں ویکھ کے آیا اگر تسی دیکھ لو تواڈے جگر پھٹ جان اللہ دی قسم جڑا منظر میں تک کر کے آیا میرے دل کو برداشت نہیں ہویا حج دے پیسے واپس لے لیتے نے اناج دیاں بوریاں خریدیاں جو کہ اس بی بی دے کھاتے اندر پہنچا دیتا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا اللہ اکبر اللہ فرمایا یتیمہ دے نال حسن سلوک کرنا ہے پیار کرنا ہے محبت کرنی آقا کریم علیہ السلام دے کول ایک صحابی آیا سونیو میرے گھر دے گوانڈ ایک کھجور ہے وہ یہودی ہے تے کھجور ٹیڈی ہے ایجے کر کے میرے گھر دے اندر آندی ہے سونیو میرے بچے یتیم نے تے جدو جانور کھجوراں ٹوکے زمین تے سٹ دے نا سونیو میرے بچے تو کھجور تو توڑ کے نہیں کھاندے زمین تو جانوراں دیاں ٹکیاں ہویاں کھجوراں چک دے نے تے چک کے کھاندے نے میرا گوانڈی ایڈا ظالم ہے میرے بچیاں دے منہ چ انگلی پا کے کھجوراں کٹ لیندا ہے سونیو میرے کولوں برداشت نہیں ہوندا آقا علیہ السلام فرماندے نے بلاؤ نو میرے کول او یہودی آ جاتا ہے آقا فرماندے نے او یہودی آ کھجور میرے صحابی نو دے دے جنت دے اندر میرے کولوں 10 کھجوراں لے نہیں وہ کہندا میں کہا جنت ویکھی نہ مینوں پتا میں کیویں لواں پیارے صدیق کرے سن فرماندے نے او یہودی آؤ کھجوراں دا غالباً 100 کھجوراں سن فرمایا کھجوراں دا باغ میرا ہی ایک کھجوراں دا باغ میرے کولوں لے لے تے ایک کھجور میرے صحابی نو دے دے او کھجوراں دا باغ دے دیتا انہاں یتیم بچیاں دی خاطر ایک باغ دے دیتا ایک کھجور لے لئی تے فرماتے نے آقا صحابی اگے تیرے بچے زمین تو چک کے کھاندے سن جا اپنے بچیاں نو کہہ دے او بچو زمین تو چک کے نہیں ہو کھانیاں اپل کے کھجور تو توڑ کے تسی ہن کھانیاں علم یجد کا یتیمن فاوا میں کیوں نہ کا ترجمہ کرا فرمایا چڑکی نہ یتیم کسے نو جاگتے نہیں جس دی مائی او در دھکے پینو نانو مر جائے جس دی مائی اللہ اکبر اللہ سن لے میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے آقا دا صحابی ہے حضرت بشیر بن عقربہ دا حضرت بشیر بن عقربہ رضی اللہ تعالیٰ عنہ کہتے میرا باپ ایک غزوے دے اندر شہید ہو گیا میں رو رہا ہوں میرے محبوب علیہ السلام دا گزر ہویا آقا فرماتے نے تو کیوں رو رہے ہیں کہتا سونیو میرا باپ ایک غزوے دے جنگ دے اندر شہید ہو گیا سونیو میں اپنے باپ کو یاد کر کے رو رہا میرا باپ کوئی نہیں ہے میں یتیم ہاں میرے آقا فرماتے نے کیا تو چاہتا ہے کہ میں تیرا باپ بن جاواں عائشہ تیری ماں بن جاوے یتیم دے نال حسن سلوک کریا کر پیار کریا کر محبت کریا کر تیرے گھر دے اندر یتیم آ جائے تو تکے دے کے باہر کر دے وے نہ کھانا کھلائے نہ پلائے نہ دے سر تے دست شفقت رکھے حضرات غور کرنا آج ساڈے معاشرے دے اندر ملک دے اندر یتیم بچے نظر آ رہے اللہ کی قسمیں بلکتے نظر آ رہے روتے نظر آ رہے پیار دینے والا کوئی نہیں محبت کرنے والا کوئی نہیں حسن سلوک کرنے والا کوئی نہیں ویرا اگر چاہنا ہے جنت بھی ملے جنت دے اندر نبی پاک دا گوان بھی ملے عمل کیجئے یتیم دے نال حسن سلوک کریا کر جنت لینی ہے یتیم دی کفالت کر
جنت دے اندر نبی پاک دا گوانڈ لینا ہی یتیم دے نال حسن سلوک کریا کر، یتیم دے نال پیار کریا کر، محبت کریا کر، شفقت کریا کر۔ اللہ اکبر کبیرہ۔ آ دیکھ لے جنہاں دی ماواں دنیا تو ٹر جاندیاں نے، میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد، کہہ دو جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا جواب ہو جاندیاں نے۔ میرے آقا فرماندے نے کیا میرے بیٹی دے رشتے دا انتخاب کیتا ہے؟ پیارے صدیق، پیارے علی فرمان لگے، پیارے عمر فرمان لگے ہاں ہاں اللہ دے رسول جی، تواڈے چچا زاد بھائی حضرت علی دا انتخاب کیتا ہے۔ حضرت علی دا ذاتی مکان بھی نہیں، بہت ہی غریب خاندان دے سن۔ حضرت علی دلہا بن کے مسجد نبی پاک دے اندر تشریف لے کر کے آئے۔ میرے آقا اپنی ازواج مطہرات کو فرماتے نے اے میری بیوی ہو، میری لفظ جگر فاطمہ نو تیار کرو نا، میری فاطمہ نو تیار کرو نا۔ وہ بھی نہ تیاری کی وے، وہی پرانے کپڑے دھو کے وہ دے اندر تیاری کروائی گئی۔ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا کو تیار کیتا جا رہا ہے۔ ماں جی سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا جس زبان مبارک جو جملہ نکل گیا، کاش کہ فاطمہ اج تیری امی خدیجہ ہوئے تینوں اپنے ہتھاں نال ودا کرے، فاطمہ اج تیری ماں ہوئے تینوں پیار دے کے ڈورے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی لخت جگر رو رہی نے، سیدہ رو رہی ہیں۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام کو پیغام مل جاتا، آقا جی تھوڑی بیٹی سیدہ رو رہی ہیں۔ میرے آقا جلدی جلدی گھر دے اندر پہنچے، فرمایا فاطمہ کیوں رو رہی ہے؟ کیا تینوں علی دیاں غربتاں یاد آ گئیاں؟ نہیں بابا جی اج میں نہ رو رہی ہوں۔ ام سلمہ دی زبان چ ایک بے ساختہ چولا نکل گیا، کاش کہ اج میری ماں خدیجہ زندہ ہوئے، ابو جی اج میری ماں ہوئے مینوں اپنے ہتھاں نال ودا کرے، ابو جی اج میری امی ہوندی مینوں دعاواں دے دے کے گھر دے وچوں ٹور دی۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنی بیٹی نوں سینے نال لائے، فرمایا بیٹی پریشان نہیں ہونا، میں تینوں ماں والا پیار بھی دیواں گا، تینوں باپ والا پیار بھی دیواں گا۔ سیدہ رو کے فرماندیاں نے بابا جی ماں والا پیار تے ماں ہی دے سکدیاں نے، تسی باپ والا پیار دے سکدے ہو۔ رخصتی ہو جاندی ہے، وہ دن تے وہ ایام آ جاندے نے، وہ ویلا آ جائے، وہ گھڑیاں آ جاندیاں نے، وہ وقت تے وہ ٹائم آ جاندا ہے۔ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا انج کر کے بیمار ہو جاندیاں۔ پیارے علی باہروں مزدوری کر کے واپس آئے، فرمایا فاطمہ کیوں جدیاں گلاں کر رہی ہے؟ اللہ پاسا تہور انشاءاللہ اللہ تینوں صحت عطا فرمائے گا۔ فاطمہ کیوں انج کر کے اپنے ننھے منھے شہزادیاں نوں قریب بٹھایا، فرماندیاں نے وے حسن وے بیٹا حسین اج رج رج کے ماں دا چہرہ تک لینا، جدوں ماں نے منا مٹی دے تھلے دفن ہو جانا، جدوں ماں نے منا مٹی دے تھلے چلے جانا، پھر ماں دا چہرہ نظر نہیں آنا۔ سیدہ رو کے فرماندیاں وے پیارے علی جی ذرا میرے قریب آؤ نا، میں تانوں دن وصیتاں کرنیاں چاہنی۔ فاطمہ کیڑیاں وصیتاں نے؟ اللہ اکبر کبیرہ۔ فرمایا پیارے علی جی پہلی وصیت وے جدوں میرا جنازہ اٹھانا ہے رات دیاں تاریکیاں چ اٹھائی۔ فاطمہ اے دے اندر کی راز ہے؟ تے فرمان لگی جنہاں نے اپنی بیٹیاں دی تربیتاں کیتیاں ہون، اے بیٹی کیتی ہے میرے محمد رسول اللہ دی ہے۔ اللہ اکبر اللہ، میرے نبی نے اپنی بیٹی دی تربیت کیتی ہے۔ فرمان لگیاں پیارے علی جی یا میرے جسم تے تہاڈی نظر پئی یا میرے بابا محمد رسول اللہ دی پئی صلی اللہ علیہ وسلم، یا میرے بابا دی نظر پئی؟ میں نہیں چاہتی کسی غیر محرم دی نظر میرے کفن تے چلی جائے۔ اللہ اکبر اللہ۔ دوسری وصیت فرمایا پیارے علی جی میاں بیوی کو غلطیاں ہو جاندیاں نے، میں ہاتھ بن کے تواڈے کولوں معافی منگدی، میرے رب واسطے معاف کر دینا۔ تیسری وصیت فرمایا پیارے علی جی جدوں میں اس دنیا تو ٹر جاواں نا، اے ننھے منھے میرے شہزادے نے، انہاں نوں ماں نہ یاد آ دینا، خوشی دا موقع آئے انہاں نوں دیواراں تے نہ لگ کے روਣ نہ دینا، پیار کرنا، محبت کرنا، شفقت کرنا۔ حضرات غور کرنا، اللہ اکبر کبیرہ۔ کچھ ایسے بھی نہیں جنہوں ماں ٹر جائے نا پھر پیار دینے والا کوئی نہیں، باپ ٹر جائے محبت تے شفقت کرنے والا کوئی نہیں، ماں ٹر جائے رحمت دے دروازے بند ہو جاتے، دعاواں دینے والا کوئی
نظر نہیں آتا, باپ ٹر جائے کوئی شفقت پیار کرنے والا نظر نہیں آتا. حضرات غور کرنا, یتیم دی کفالت تو کرے کر, یتیم دے نال پیار محبت حسن سلوک تو کرے کر, اللہ تینوں جنت بھی دے دے گا, جنت دے اندر میرے محبوب دا گوان بھی نصیب کر دے گا. کی گل ہے, یتیم دی کفالت اتنی ضروری کیوں؟ میرے آقا خود مکے دے در یتیم بن کے آئے سن. میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنی اماں جان سیدہ آمنہ دے نال جا رہے, ام ایمن بھی نال نے. ابوا نامی جگہ تے جس وقت پہنچے نا تے سیدہ آمنہ بیمار ہو گئیاں. دیکھنا یتیمی دا کنا کو دکھ ہے اور یتیمی دا کنا کو احساس ہے. اللہ اکبر اللہ. تے سیدہ آمنہ فرمان لگیاں, ام ایمن جدوں میں اس دنیا تو ٹر جاواں اے میرے محمد دا ہاتھ پکڑ لینا, جا کے مکے دے اندر سردار دے حوالے کر دینا. ایسے کر کے میرے محمد نو ایسے کر کے سینے نال لا رہی ہیں, پیار کر رہی ہیں, محبت کر رہی ہیں, شفقت کر رہی ہیں. بھیا نے نالے اپنی زبان چڑی کہہ رہی ہیں, مکہ دور تے دور مدینہ پیچھے کیشا خبر نہ کائی, پہلے ٹر گیا بابل پیارا ہن ٹر چلی مائی. پہلے بابل ٹر گیا, باپ ٹر گیا, اور ماں دنیا تو جان والی ہے. اللہ اکبر اللہ. سیدہ آمنہ ہے جگر کے اپنے لگتے جگر پیارے محمد دے بوسے لے رہی ہیں, پیار کر رہی ہیں. اور میرا کون ہے مکے دا در یتیم ہے, علم یجد کا یتیم فاوا ووجد کا ظالم فہدا. یتیم و یتیم یتیم کہنے لگے, دل نو بڑا احساس ہوتا ہے. فرمایا فاما الیتیم فلا تقہر واما السائل فلا تنہر. یتیم تیرے کو سوال کرے انہوں ڈانٹنا نہیں. یتیم تیرے دروازے پہ آتا ہے نا, آ کے سوال بھی کرے انہوں ڈانٹنا نہیں, چڑکنا نہیں, وہ دے نال پیار کری, وہ دے نال محبت کری, حسن سلوک کری, وہ دے نال شفقت کری. اللہ اکبر کبیرہ. میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے یتیم دے نال پیار کیتا, محبت کیتی. اور میرے پاک پیغمبر علیہ السلام نے یتیمہ دے نال اتنا حسن سلوک کیتا. آپ نے فرمایا کہ اگر جنت دے اندر میرا گوان مل جائے, جنت بھی مل جائے, پھر ایک کم یاد رکھنا, یتیم دے نال تو پیار محبت حسن سلوک کر لیا کریں. یتیم دے کول جان لب کے انہوں اپنے دفتر خان تے بٹھا اور اپنے کھانے تے بٹھا. حضرات غور کرنا, میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی آنکھاں جو آنسو آ رہے, نبی علیہ الصلوۃ والسلام دی اپنی آنکھاں دے وچوں رحمت دے آنسو برس رہے, آپ قیامت دی حالت دے اندر تا بھی آنسو آ رہے. یتیم دے نال پیار تے محبت کر رہے, آنکھاں جو آنسو برس رہے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دعا مانگ رہے, آپ کی آنکھاں جو آنسو آ رہے. میرے نبی رکوع دے اندر نے, آپ کی آنکھاں جو آنسو آ رہے. میرے پاک پیغمبر علیہ السلام قیام دے اندر نے, آپ کی آنکھاں جو رحمت دے آنسو آ رہے. میرے محبوب تہجد دی نماز پڑھتے نے, آپ کی آنکھاں جو آنسو آ رہے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اشراق دی نماز پڑھتے, آپ کی آنکھاں جو آنسو آ رہے. میرے پاک پیغمبر علیہ السلام امت کی خاطر دعا کرتے, آپ کی آنکھاں جو رحمت دے آنسو برس رہے. میرے محبوب علیہ الصلوۃ والسلام تہجد دی نماز کے وقت اٹھتے, آپ کی آنکھاں جو آنسو آ رہے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام امت کی خاطر دعا کرتے, آپ کی آنکھاں مبارکہ جو رحمت دے آنسو آ رہے نے. حضرات امی عائشہ صدیقہ, صدیق باپ دی صدیقہ بیٹی صدیقہ کائنات فرمان لگیاں, ایک دن رات آقا علیہ السلام آرام فرما رہے تے میں پوچھیا, آقا جی تسی گناہاں دے پاک اور معصوم اور خطا ہو, کیوں رو رہے ہو, اتنا اپنی آنکھاں جو آنسو کیوں بہا رہے ہو؟ پیارے آقا علیہ السلام جواب دیتے, اے میری عائشہ, اے میری حمیرہ, آج میں تار ہو رہا کہ کل قیامت اللہ میری ایسے امت کو معاف فرما دے گی, اللہ اس میری امت کو معاف فرما دے گی. آئیے آخری بات عرض کر کے میں اپنی بات کو ختم کرنا چاہنا. حضرات میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی توحید دے واقعے تسی سن رہے, میرے صدیق دے توحید دے واقعے تسی سن رہے. نام نہاد ظالم آصف علوی میرے پیارے صدیق دے بارے بکواس اور نازیبا الفاظ استعمال کر رہا. حضرات چنگ دے علاقہ دے اندر بشرا نامی عورت میرے پیارے صحابہ دے بارے بکواس کر رہی. آئے مسلمان تیری غیرت کا جنازہ کیوں نکل چکیا؟ مسلمان غور کر, تیرے صحابہ دی توہین ہو رہی, میرے پیغمبر دے صحابہ دی توہین ہو رہی, صحابہ نو گالیاں تے بکواسات کیتے جا رہے. اور جب تک اسی مسلمانوں دے اندر اہل حدیث
نہ ہو سکتا. ساڈا خون دا آخری قطرہ بھی اللہ دے پیغمبر دے صحابہ دی عظمت واسطے قربان ہے. ساڈی جان جاندی تو جائے پر صحابہ دی توہین ہاں برداشت کرنی، مل کے بولو برداشت کرنی انشاءاللہ نہیں کریں گے. بے شک جو مرضی کرو انشاءاللہ جب تک زندہ رہاں گے عظمت صحابہ دا دفاع کرتے رہاں. انشاءاللہ تیار ہو نا؟ عظمت صحابہ واسطے انشاءاللہ اپنی جان قربان کریں گے نا. اور ویرا وقت آ چکیا، یہ دور ایسا آ چکیا، کافر تیرے اوپر غالب آ چکے اور نام نہاد ظالم حکمران ساڑھے تے مسلط ہو چکے. حضرات غور کر، تیرے تے کرونا دی آڑ دے کے اسلام نو دبایا جا رہا. یاد رکھو اسلام کو ختم کیتا جا رہا. یہود و نصارہ دی سازش ہے. آئیے غور فرمانا، آخری بات عرض کر کے میں اپنی بات کو ختم کرنا. میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنی زندگی دے اندر کتھے روئے نے تے کیوں روئے نے؟ آ دیکھنا بدر دی جنگ ہونے والی آقا علیہ الصلوۃ والسلام 313 نے مجاہد مٹھی بھر مجاہد تیار کیتے. ادھروں 1000 دا لشکر، ادھروں 313 نے. میرے پاک پیغمبر ساری رات اپنے رب نو مناندے رہے. اللہ 313 ہی، اللہ 313 اے شہید ہو گئے. دنیا تے کوئی تیرا نام لین والا نہیں ہوئے گا. اللہ 1000 دا لشکر ہی، اللہ کا اسلحہ کولے، سب کچھ کولے. اللہ مٹھی بھر مجاہد میں لے کے بدر دے میدان کے اندر آ رہا. میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد، کوئی بات ہے میرے نبی دا نام آوے ضرور بنا جناب محمد صلی اللہ علیہ وسلم. 313 لے کے بدر دے میدان کے اندر چلے گئے. آپ فرماتے ہیں میرے عثمان جی سنے محبوب جی. فرمایا عثمان میری بیٹی رقیہ بیمار ہے. عثمان تیری بیوی رقیہ بیمار، اگر بدر دے میدان کے اندر نہ جاوے اللہ تیرے بدری صحابیہ دا مقام عطا فرما دے گا. میرے آقا علیہ السلام 313 بدر دے میدان کے اندر چلے گئے. 1000 دا لشکر ہے. اللہ اکبر اللہ. تلک ایام نداولھا بین الناس. اور ویرا اللہ دن تبدیل کر کے لے کے آندا ہی تیرے اج دولتاں نے کل اللہ تینو در بدر دا فقیر بھی بنا سکدا ہی. بنا سکدا کہ نہیں بنا سکدا؟ جے ایک وزیر اعظم تے اللہ لوہری اصلاحات دے پیچھے بھی کر سکدا ہے، کر سکدا ہے نا. ہائے میرے اللہ. تے جے اگر اللہ چاہے تیرے کو دولت پراپرٹی مال کرسی بینک بیلنس ہے، اللہ تیری دولت تو سب کچھ ختم کر سکتا ہے. اگر تیرے کو غربت ہے اللہ تیرے مالا مال بھی کر سکتا ہے. میرے پیغمبر علیہ السلام 313 لے کے گئے. ادھر 1000 دا لشکر ہے. پیارے عثمان ایجی کر کے اپنی بیوی دی خدمت فرما رہے نے. او میرا بیٹیاں والے ہو، بہناں والے ہو، میرے آقا علیہ السلام دی بیٹی دے دروازے دے اگے ایجی کر کے عثمان دے دروازے دے اگے مدینے دے منافق آئے آگے شور کر دے رہے. نعوذ باللہ معاذ اللہ ثم معاذ اللہ. آج محمد بچ کے نہیں آئے گا. ابو جہل نے ختم کر دینا. ابو جہل نے 313 ختم کر دینے. اللہ اکبر کبیرہ. میرے آقا علیہ السلام دی لخت جگر فاطمہ فرما، میرے آقا علیہ السلام دی لخت جگر سیدہ رقیہ فرمان لگی نے میرے عثمان ذرا دروازے چ باہر نکل کے میرے ابو دا دل پتا کرو نا. حضرت عثمان دروازے چ باہر نکل دے نے فرماتے نے رقیہ جے تے کوئی خبراں بدر دے میدان چ نہیں آئیاں. ایک پھر مدینے دے منافق آئے آگے شور کر دے نے اج محمد بچ کے نہیں آئے گا. میرا بیٹیاں دکھیاں ہون، دکھی بیٹی ہوئے اور جنہوں پہلے ہی دکھ آن انہوں اور دکھ دیتے جان. او دا منظر تے دی حالت کی ہویا کر دیئے. فرماندیاں نے بے عثمان ذرا ایک دفعہ دروازے چ باہر نکلو نا، میرے بابا محمد دے پتہ کرو نا. حضرت عثمان باہر نکل دے نے فرماندے نے رقیہ جتے کوئی خبراں نہیں آئیاں. آخری ہچکی لیندیاں نے اللہ نو پیاریاں ہو جاندیاں نے. انا للہ و انا الیہ راجعون. میرے آقا بدر دا میدان فتح کر کے آئے. 313 نے ادھر 70 قیدی بنا کے لے کے آئے، 70 جہنم حاصل کر کے آئے. میرے آقا نے انج کر کے مدینہ پاک دی سرحد تے اپنا قدم مبارک رکھیا نا. پورا مدینہ استقبال کرنے واسطے آیا. میرے آقا کدی سامنے دیکھ رہے، کدی پیچھے دیکھ رہے، کدی سجے دیکھ رہے، کدی کھبے دیکھ رہے. کہنے والا کہندا ہے آقا جی جدا تسی انتظار کردے ہو عثمان دی قبر تے مٹی پا رہے. میرے آقا فرماتے نے میرے صحابیوں میری بیٹی دی قبر تے لے کے چلو نا. سیدہ رقیہ
رقیہ رضی اللہ تعالی عنہ اپنے بابا دا ہاتھ پکڑ دیا نے اپنی بہن رقیہ دی خبر تے لے کر کے جاندیاں نے میرے نبی دی بیٹی دی اکھاں جو آنسو آ رہے آپ فرماندے نے بیٹی تلکل ایام نداولھا بین الناس بیٹی تے میرے اللہ دی مرضیاں نے کتے خوشیاں جان کتے غمیاں آ جاندیاں نے آقا فرماندے نے او میرے صحابی اور 70 قیدی بنائے انہاں قیدیاں دے نال کی سلوک کریے سونےو فدیہ لے لو اے فدیہ بیت المال دے اندر کم آئے گا میرے نبی نے فدیے دا اعلان کر دیتا سیدہ زینب رضی اللہ تعالی عنہ دا شوہر اس قیدیاں دے اندر موجود ہے میرے نبی دا دماد ہے نا قیدیاں دے اندر موجود ہے آقا علیہ الصلوۃ والسلام نے جنوں فدیے دا اعلان کر دیتا فرماندے نے فدیہ لے کے آؤ اپنے اپنے قیدی رہا کر کے لے جاؤ سیدہ زینب نے کر کے ہار دے کے بھیج دیا نے ابو جی میرے بابا جی ہار لے لو میرے سرتاج نو رہا کر دیو میرے نبی نے جدو ہار والے دیکھیا نا اکھاں جو ٹک ٹکیاں تے آنسو آ جاندے نے فرماندے نے او میرے صحابیو اے ہار او ہار ہے جدو میری بیوی خدیجہ نے میری بیٹی نو نکاح دے اندر دیتا سی صحابیو تسی ناراض نہ ہو میں ہار بھی واپس کر دینا اپنے دماد ابوالعاص نو بھی رہا کر دینا سونے میں تو تہاڈے گھر دا معاملہ ہے سونے اسی دے اندر مداخلت نہیں کر سکتے میرے آقا نے ہار بھی واپس کر دیتا فرمایا ابوالعاص یا تینوں میں رہا کر دیتا فرمایا ابوالعاص میری بیٹی زینب نو مدینے دے اندر روانہ کر دینا اور جڑا والا دے باسیا اے او زینب جنا میں تے تو کلمہ پڑھے جناب محمد جناب صلی اللہ علیہ وسلم فرمایا کہ او زین میرے ضلع قصور دے اندر 7 سال دی بچی نہ زنا کیتا گیا اللہ دی قسم ایمانہ دے اندر زلزلے آ گئے اور زمین پھٹ کیوں نہیں گئی آسمان پھٹ کیوں نہیں گیا ایسے درندے تے پاپی اللہ دی زمین تے موجود رہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا جاریہ نے حبار بن اسود نکل کے داغ لا کے بیٹھا ہے سیدہ زینب دے پیٹ دے اندر خنجر مارتا مل ضائع ہو جاتا ہے دوپٹہ اتار دیا اپنے زخماں تے بن لیندیاں نے چل دیاں اپنے بابا دے دروازے تے پہنچ دیاں نے میرے نبی نے جھر بیٹی والے دیکھیا اکھاں چوں آنسو آ گئے فرمایا میری بیٹی ہے کی گل ہے ابو جی حبار نے میرے خنجر ماریا آقا فرماندے نے او میرے صحابیو جتھے بھی مل جائے نو معاف نہ کریا جے جے بیت اللہ دے غلاف دے پیچھے کیوں نہ چھپیا نظر آئے سوڑیو انہیں سخت جملے کیوں آقا فرماندے نے صحابیو جانتے ہو انہاں مکے والے نے کیڑا کیڑا میری ذات تے ظلم نہیں کیتا کیڑا ظلم نہیں کیتا بیت اللہ کے اندر میں نماز پڑھ رہا بدبودار اٹھ دیا اجڑیاں میرے جسم تے رکھیاں گئیاں میں محمد نے بددعا نہیں دیتی اور صحابیوں میری بیٹیاں نو طلاقاں دے دتیاں میں محمد نے بددعا نہیں دیتی میری سنہرا دی اکھاں شہید کر دتیاں میں محمد نے بددعا نہیں دیتی میری سمیہ دے 2 ٹکڑے کر دتے میں محمد نے بددعا نہیں دیتی اور صحابیوں شیب ابی طالب دی گھاٹی دے اندر قید کر دیتا پر میں محمد نے بددعا نہیں دیتی اور صحابیوں میرے گھر سے صافے پا کے پٹ چاڑے گئے پر میں محمد نے بددعا نہیں دیتی اور صحابیوں میرے صحابہ تے میرے بلال تے ظلم کیتا گیا پیرا چ رسیاں پا کے گلیاں دے اندر گھسیٹیا گیا پر میں محمد نے بددعا نہیں دیتی میرے آقا مسجد نبی پاک نے تشریف فرما دی حبار بن اسود آ جاتا ہے کہندا سونےو کوئی گناہ ہو جائے کہ اللہ نے معاف کر دیندا ہے حقا فرماندے تو کون ہے سونے میں تہاڈی بیٹی دا قاتل ہے میرے آقا علیہ السلام دی اکھاں چوں آنسو آ گئے آپ فرماندے احبار جا میں محمد نے تینوں رب دی رضا واسطے معاف کر دیا کہہ دیو پر جب تک زندہ رہنا میری اکھاں دے سامنے نہیں ہونا یہ پیار ہے محبت ہے حسن سلوک ہے دوستو آؤ یتیم دے نال حسن سلوک کرنا پیار کرنا محبت کرنا یقیناً اللہ دی قسمیں اللہ تو جنت بھی دے گا
جنت دے اندر تانوں نبی پاک دا گوانڈ بھی ملے گا۔ حضرات آئیے یتیماں نال محبت حسن سلوک کریے، یتیماں دے نال پیار کریے، محبت کریے۔ یقین جس بچے دی ماں ٹر جائے اودے نال پیار کریا کر، حسن سلوک کریا کر، اور اپنے ارد گرد ماحول دے اندر اسلامی ماحول بنا لو۔ اور یقیناً صحابہ دے دفاع واسطے، عظمت صحابہ واسطے اپنی جاناں بھی قربان کرنی پیاں تے انشاءاللہ کریں گے، اس ملک پاکستان دی خاطر، اس ملک نظریہ پاکستان دی خاطر جہاں نام کلمہ طیبہ تے رکھا گیا، انشاءاللہ اس ملک کے دفاع واسطے بھی اسی انشاءاللہ اپنی جان قربان کریں گے۔ اللہ میرا اور آپ احباب دا سننا میرا سنانا اللہ قبول فرمائے۔ اور اللہ میں دعا کرنا، سفر مسافر ہاں، فقیر ہاں، اللہ جننے میرے سامنے دوست احباب بیٹھے اللہ سب نوں بیت اللہ دی حاضری نصیب فرما۔ اینی کا آمین نہ تسی مزہ کراچی پہنچو گے۔ اللہ سب نوں بیت اللہ دی حاضری نصیب فرما۔ اللہ سب نوں اسی طرح جنت دے اندر حوض کوثر تے اکٹھے نصیب فرما۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔